السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ، رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم، ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم، ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون، ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء،
الحمد للہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 12 ذوالحج سن 1447 ہجری بمطابق 29 مئی سن 2026 عیسوی حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام دی سیرت تے زیر عنوان اے چوتھا خطبہ جمعہ ہے۔ اللہ دے خلیل جد الانبیاء مجدد الانبیاء رئیس المواحدین قانتا للہ شاکرا لانعمہ جناب حضرت ابراہیم خلیل الرحمن علیہ الصلاۃ والتسلیم گزشتہ جمعے بعد اس مقام تک پہنچی سی کہ ہجرت فرما کے حضرت ابراہیم علیہ السلام جدو فلسطین یا بروایت دیگر شام دے علاقے وچ تشریف لے گئے تو اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دی شادی چونکہ مائی سارا نے اپنی موجودگی دے اندر بلکہ انج کہہ لو کہ مائی سارا نے خود اپنی تحفے دے اندر ملی ہوئی لونڈی سیدہ ہاجرہ نال ابراہیم علیہ السلام دا نکاح برضا و رغبت کیتا۔ ہن ابراہیم پیغمبر علیہ السلام اولاد دی کمی بڑی شدت نال محسوس کر رہے نے اور دعاواں جاری نے کہ رب ہب لی من الصالحین۔ اللہ دے پیغمبراں دا یہ اسوہ، اللہ دے پیغمبراں دا یہ نمونہ ہے کہ جدوں بھی کسی شے دی لوڑ پئی، پاویں او اولاد ہے، پاویں او رزق ہے یا مصیبت تو غم تو نجات ہے، انہاں دروازہ کھڑکایا تے اللہ دا کھڑکایا۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام دی ذات گرامی بھی ہے، حالانکہ اللہ دے خلیل نے اور انہاں تو پہلے 950 سال توحید دی
خاطر مارا کھان والے اللہ دے پیغمبر حضرت نوح علیہ السلام گزر چکے نے، لیکن ابراہیم علیہ السلام نے جدو اللہ کو سوال کیتا، اپنی ضرورت پیش کیتی، اپنی حاجت اللہ دے سامنے رکھی، تو اللہ دے خلیل نے بھی ڈائریکٹ اللہ کو منگیا ہے، یہ نہیں آکھیا کہ یا اللہ مینوں یہ شے اپنے نوح پیغمبر دے واسطے نال عطا فرمائی۔ اور الفاظ بڑے قیمتی نے، رب اے میرے رب، حب لی عطا کر دے مینو من الصالحین نیک اولاد۔ معلوم ہوتا ہے اللہ دے خلیل دا عقیدہ بھی یہ ہوئی ہے کہ اولاد دین والا کون ہے؟ صرف اللہ۔ مینو خوشی ہوئی ہے جواب سن کے کہ تانوں یہ گل یاد ہو گئی ہے، اور یہ سارے یاد رکھیا جے، انشاءاللہ یہ تہاڈی بھی نجات واسطے کافی ہے تے میری بھی نجات واسطے کافی، کہ اگے تہاڈے منہ نکلدا سی اللہ نے، ہن تہاڈے منہ نکلدا صرف اللہ۔ یہ میری کمائی ہے، آکھو الحمدللہ، الحمدللہ ثم الحمدللہ، اللہ تانوں برکت عطا فرمائے۔ تو ابراہیم پیغمبر علیہ السلام دا عقیدہ ہے کہ اولاداں دین والا کون ہے؟ صرف اللہ۔ ابراہیم علیہ السلام تے ابراہیم رہ گئے، قرآن نے ساڈا بھی یہ ہوئی عقیدہ بنان دی کوشش کیتی ہے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ آکھو جا سبحان اللہ۔ اجے گوشت دا اثر نہیں مکا ہونا، کی آندے نہ تواڈے ٹھڈاں چو تے نہ ہی تواڈیاں فریجاں چو۔ اللہ اکبر۔ اج تیسرا دن ہے نا عید دا، ہاں اجے تے جناب ہر گھر دے اندر گوشت اپنی پوری چمک دمک دکھا رہا ہوئے گا، لیکن تواڈیاں آوازاں مٹھیاں نے، انج لگدا ہے جویں تساں وڈی عید تے بھی بریلر ہی کھادا ہے۔ انج نہ کرو، ذرا محبت نال قرآن سن کے خوش ہو جایا کرو۔ اے مسلماناں دے روح دی غذا ہے، تے جنوں آندے نے نا کہ فلانی شے روح دی غذا ہے، او غذا نہیں، او سزا ہے۔ کی آندے؟ گانا بجانا روح دی کی ہے؟ سزا ہے۔ تے قرآن کی ہے؟ روح دی تے غذا کھائیے تے بندہ حشاش بشاش ہو جاندہ ہے، خوش ہو جاندہ ہے۔ تے میں تانوں تہاڈی روحانی غذا پیش کر رہا، تسی محبت دا مظاہرہ کرو۔ اللہ فرماندے نے او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض، زمین تے آسمان دی بادشاہی کلے میرے رب دیے، یخلق ما یشاء، او جو چاہندا ہے پیدا کر کے وخا دیندا ہے۔ اللہ اکبر۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ جنوں چاہے بیٹیاں دے وے، جنوں چاہے بیٹے عطا فرما دے۔ او یزوجہم ذکرانا واناثا، وہ چاہے تے
بیٹے تے بیٹیاں دوویں چیزاں عطا فرما دے رڑویں بارش پا دے وے اللہ اکبر وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا تے جنوں چاہے بانجی کر دے وے نہ پتر ہووے نہ تھی ہووے مرضیاں کدیاں نے وہ تیاں پت دیندا کدرے رب سونا ان گنت نالے زر مال دے وے وہ کدرے پترانوں لوکی سیگ دینے پر وہ صرف تیاں دے کے ٹال دے وے وہ کدرے تی بھی نہیں آتے پت بھی نہیں دوواں جیاں نو کر بے حال دے وے کدرے دے کے اولاد تے پھر کھولے سگوں لامبو گلے جڑے بال دے وے کدرے نہیں کوئی کھان کمان والا دولت مین دے وانگ پئی برس دیئے وہ کدرے ہیریاں جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے اوے پاویں نبی ہووے پاویں ولی ہووے اگے اس دے کوئی بھی کھنگدا نہیں انہوں نہیں دیندا جیڑا منگدا اے انہوں دئی جاندا ہے جیڑا منگدا نہیں اے کدیاں قدرتاں نے کدیاں طاقتاں نے کون مقتدر اعلیٰ ہے اور کون زمین و آسمان دا کلا بادشاہ ہے ایک ہور بولنے والا بولیا کیوں میں سناواں کی آندے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا او تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں پوت یارو موتی انمول نے سارے اختیار میرے سارے اختیار میرے پاویں سارے بولو تے پاویں ادھے بولو مینوں جدوں تک تسلی نہ ہوئی میں ادوں اگاں نہیں جے جانا اے تیاں پت یارو موتی انمول نے سارے اختیار میرے اے سارے اختیار میرے اللہ کول نے اللہ اکبر کبیرہ اللہ دے خلیل نے اللہ دے سامنے عرضاں لائیاں عرضاں کردیاں اللہ دے پیغمبر دی عمر 86 سال ہو گئی بار بار کہندے نے رب حب لی من الصالحین اللہ سونیا مینوں نیک اولاد عطا فرما دے اللہ فرما دے نے فبشرناہ بغلام حلیم اساں اپنے خلیل نو بڑے تحمل والے تے پردبار بیٹے دیاں بشارتاں سنائیاں کی نائیں بولو اسماعیل علیہ السلام نام اسماعیل ہے معنی کیا ہے اے اللہ میری فریاد سن عبرانی زبان دا لفظ ہے اسماعیل عربی دا نہیں عبرانی زبان دا لفظ ہے معنی ہے اللہ میری فریاد سن اللہ اکبر ابراہیم علیہ السلام نے فریاداں اللہ دے سامنے کیتیاں اللہ نے سنیاں پتر دیتا نہ ہی یہ رکھ دیتا بھی یہ میں فریاداں کر کر کے لیا ہے نہ ہی اسماعیل رکھ دیتا اللہ اکبر ہن چونکہ ابراہیم علیہ السلام دی زندگی ازمیشاں دا مجموعہ ہے
बेटा इस्माइल मेरे रब ने अता फरमाया है, अजे चंद महीने बेटे दी उम्र है। अल्लाह दे पैगंबर ने रज के अपने पुत्र नूं वेखिया भी नहीं, रज के अपने बेटे इस्माइल नूं लाड लडाए भी नहीं। अल्लाह वल्लों हुक्म आ गया, ऐ इब्राहीम तू मेरा खलील है, पहला भी तू सारे इम्तिहान पास कीते ने, ऐ भी एक इम्तिहान आ गया है मेरे वास्ते, अपने छोटे जे बेटे ते अपनी बीवी नूं अपने तो जुदा कर दे। अल्लाह अकबर। मुफस्सिरीन ने, हाफिज़ इब्न कसीर ने बड़ी दिलचस्प गल लिखी है। मैं पहली दफ़ा मेरे मुतालिया दे अंदर ये बात आई कि इब्राहीम अलैहिस्सलाम दा जदों बच्चा हाजरा विचों इस्माइल पैदा होया तो सारा विचों चूंकि औलाद कोई नहीं सी, की आंदे हज़रत माई सारा विचों अजे औलाद कोई नहीं, हाजरा विचों पुत्र हो गया इस्माइल। ते सारा ने आख्या कि अल्लाह दे खलील ये चूंकि मेरी सौकण है, हुण इहदे चों तुहाडी औलाद भी हो गई है, तुहानूं इहदे नाल मुहब्बत भी बड़ी है, लिहाजा तुसी इहनूं रखो अपने ही निकाह विच, पर मेरे तो दूर लै जाओ, मेरे तो नहीं जे वेखी जाती, मेरे तो तुसी जदों कलोल करदे हो ना, इहदे नाल प्यार करदे हो, हालां करदे ते अल्लाह दे खलील माई सारा नाल भी होणगे, पैगंबर तो नहीं ना बीवियां नाल बेइंसाफी करदा। लेकिन एक कुदरती बात है कि एक औरत यानी जो औलाद अल्लाह नहीं दी, वो औरत अपने आप को एहसासे कमतरी का शिकार समझती है। भावें खामद ओना ही प्यार औलाद वाली बीवी जिन्ना ही प्यार करता होवे, वो समझेगी नहीं ये बहुत है, मेरे नाल थोड़ा है। इस वास्ते माई सारा ने आख्या अल्लाह के नबी इनू मेरे तो दूर लै जाओ, रखो अपने ही निकाह। माई सारा ने इन्नी गल आखी, ले जाना किथे वे, ये हुक्म अल्लाह ने दिता वही ऐस फलां फलां जगह ते अपनी बीवी हाजरा नू ते नौ मौलूद इस्माइल नू लै जाओ। अल्लाह अकबर कबीरा। अल्लाह ने किथे ले जान का हुक्म दिता, मक्के शहर दे अंदर बैतुल्लाह दे करीब। अल्लाह सारियां नू लै जाए, आमीन ते आखो या अल्लाह बड़ा रश सी ऐरकां तेरे घर विच, अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह। अल्लाह इदों वध रौनकां लाए, पर या अल्लाह किते कोई थोड़ी जगह माड़ियां नू सानू भी मिल जांदी, तेरा की जांदा सी। या अल्लाह इन्नियां रौनकां तेरे घर विच लगियां, अपनी आँखां नाल नहीं वेख्या, पर जिथों जिथों सुनिया इंज लगदा जिवें वेखण नालों चोखा यकीन। हाँ हाँ, ये शहर जेड़े ना, ये शहर इन्हां शहरां दा ते मुसलमान दे दिल दा कनैक्शन इकट्ठा है। की आंदे मक्के मदीने दा ते मुसलमान दे दिल दा कनैक्शन इकट्ठा है। जदों जुबान ते नाम आ जाता है या किसी की जुबान तो ये नाम सुनने का मौका मिल जाता है, जज्बात मचल उठते हैं और ये मुहब्बत और प्यारां दा समंदर तलातम खेजियां दे अंदर आ जाता है। अल्लाह अकबर कबीरा। और दिल विचों दुआवां निकलदियां ने, मेरे सोने रब्बा वे तेरे काबे जान नू जी करदा। अल्लाह खाना खुदा विच बैठे होए हाँ, तेरी मस्जिद दे अंदर वुजू दी हालत दे अंदर, अल्लाह जुमे दियां मुबारक घड़ियां दे अंदर अल्लाह तेरे सामने मौजूद आ। अल्लाह तेरे सामने अर्ज़ां लाने आ, मेरे सोने रब्बा वे तेरे काबे जान नू जी करदा। सोने रब्बा वे तेरे काबे जान नू जी करदा। पी पी के सोना जम जम पानी ठंडा पान नू जी करदा। मेरे सोने रब्बा वे तेरे काबे जान नू जी करदा। मुद्दतां होइयां सिकदे सिकदे मौसम बदल के आए,
कितने कर्मा वाले ओ लोग ने जेड़े तू ओथे बुलाए। मुद्दतां होइयां सिकदियां मौसम बदल के आए। कितने कर्मां वाले ओ लोग ने जिन्हां डेरे ही ओथे लाए। काले गुलाफ नू सीने ना ला के अल्लाह दुखड़े सुनाण नू जी करदा। मेरे सोने रब्बा वे तेरे काबे जान नू जी करदा। अल्लाह सारियां नू ले जाए। अल्लाह ये जुदाइयां मुका दे। अल्लाह सानू जल्दी तो जल्दी ओथे पहुँचा दे। अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन मक्के जावे। अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन मक्के जावे। किते जिंदगी मुक ना जावे हर मोमिन मदीने जावे। सोना मक्का शहर निराला जिथे जम्मिया कमली वाला। अल्लाह सानू भी सदके ओथे अल्लाह सबनू सदके ओथे ज़म-ज़म दे जाम पिलावे। अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन मक्के जावे। किते जिंदगी मुक ना जावे हर मोमिन मदीने जावे। मदीने दियां सोहणियां गलियां जिथे लाइयां नबी ने तलियां। जो सईयां वेखण चलियां अल्लाह खैर दे नाल पुचावे। अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन मक्के जावे। अग भड़क दिए विच सीने अल्लाह जाने मक्के मदीने। केड़ा बंदा नहीं चाहता की आंदे केड़ा बंदा है जेड़ा नहीं चाहता ते बड़ा ही बद नसीब है। सड़िया भागा कालिया बख्तां वाला जेड़ा नहीं जाना चाहता। अग भड़क दिए विच सीने अल्लाह जाना है मक्के मदीने। किड्डे किस्मतां वाले जीने अल्लाह जेड़े तू ओथे बुलाए। किड्डे कर्मा वाले जीने जिन्हां डेरे ही ओथे लाए। अल्लाह ओ दिन छेती आवे हर मोमिन मक्के जावे। किते जिंदगी मुक ना जावे हर मोमिन मदीने जावे। अल्लाह अकबर कबीरा। ऐ मेरे खलील अपने इस्माइल नू पकड़ लै। मैं सदके जावां अल्लाह दे खलील दे हौसले तो ये नहीं आखिया अल्लाह सोहणिया जे नू मेरे तो दूर करना सी अल्लाह फिर देंदे होई ना। अल्लाह जे नो मेरे तो दूर ही ले जाना सी। माल काफिर दे के जेड़ा एहसान कीता ही सोहणिया ना ही देंदा। अल्लाह अकबर कबीरा। अपनी बीवी दी कुछड़ इस्माइल दिता है आप अगे अगे टुर पैंदे ने। अल्लाह अकबर कबीरा। अल्लाह जुल जलाल वल इकराम दे हुक्म नाल मक्के शहर दे अंदर छड़ के ते आउण लगदे ने। अल्लाह अकबर कबीरा। बीबी हाजरा सवाल कर दिए अल्लाह दे खलील सोहणिया किथे जा रहे हो। अल्लाह दे खलील बोलदे ही नहीं। दूजी बार अम्मा हाजरा ने पूछया अल्लाह दे खलील की प्रोग्राम ने। अल्लाह दे खलील ने फिर कोई जवाब नहीं दिता। अल्लाह अकबर। अगे हो के कमीज दा पल्ला फड़ लिया। अल्लाह दे खलील सोहणिया जे अपना मिशन दसन दा इरादा नहीं फिर ये ते कम अज कम इरशाद फरमा दिओ ये जो करन लगे हो अपनी मर्जी नाल कर रहे हो कि अल्लाह दे हुक्म नाल कर रहे हो। अल्लाह दे खलील ने जुबानों फिर भी कुछ नहीं आखिया। इशारे नाल फरमांदे ने मैं अल्लाह दी मर्जी नाल करन लगा। अल्लाह अकबर। मैं कुर्बान जावां अपनी अम्मा दे ईमान तो। कहंदियां ने अल्लाह दे खलील जे सारा काम अल्लाह दे हुक्म
حکم نال کر رہے ہو پھر جاؤ تسی ایک وارا چھڈ کے 100 وارا جاؤ، اللہ سانو کدے ضائع نہیں کرے گا۔ اللہ یہ نہیں آکھیا اچھا ایتھے مینوں کو دال پانی دے کے چلے ہے کوئی چوڑاں دی بوری، کوئی دال، کوئی سبزی، او ویکھے کو قریب کو سبزی دی دکان بھی ہے، کتھے پھائے لا چلے ہیں؟ نہیں آکھیا، بولو نہیں آکھیا۔ اللہ اکبر، اللہ دے بھروسہ اینا بی بی دا، میں نہ اج دے بیبیاں دا بھی ایڈا نہیں۔ اللہ اکبر، جی اللہ دے حکم نال چلے ہو تے اللہ دے خلیل پھر جاؤ، اللہ سانو کدے ضائع نہیں کرے گا۔ اللہ دے خلیل ابراہیم علیہ السلام جا رہے نے، اللہ اکبر کبیرہ، قدم اگے وال نے نظراں پیچھے وال نے، اللہ سونیا تیریاں بے نیازیاں نے، اللہ پتر تے دے دیتا ہی پر لاڑ ویکھن دا موقع نہیں ہون دیتا، اللہ رج کے گودی کھڈان دا موقع نہیں ہون دیتا۔ اللہ اکبر کبیرہ، صفا پہاڑی دے قریب اللہ دے خلیل پہنچ گئے، ہن ویکھیا مینوں بیوی بھی ویکھیا نظر نہیں آ رہی، بیٹا بھی نظراں تو اوجل ہو گیا ہے، اللہ وال تاراں جوڑیاں، اللہ سونیا اپنی منوا لیا، ہن صبر بھی دینا۔ اللہ اکبر، یا اللہ اپنا حکم تے غالب کر لے مالکا، اور صبر بھی تے دے۔ اللہ اکبر، اللہ دے سامنے دعاواں شروع کیتیاں۔ لو اج میں ابراہیم دیاں دعاواں ہی تانوں سنانیاں نے تے ٹائم مک جانا۔ 13واں پارہ ہے، سورت کا نام سورہ ابراہیم ہے، اور آیت نمبر سورت ابراہیم دی 35 نمبر آیت شروع ہو رہی ہے، اور چھٹا رکوع سورت ابراہیم دا شروع ہو رہا ہے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ رَبِّ إِنَّهُنَّ أَضْلَلْنَ كَثِيرًا مِّنَ النَّاسِ فَمَن تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورٌ رَحِيمٌ۔ آکھو جا سبحان اللہ، اللہ اکبر۔ مینوں ایتاں پڑھن دا اینا مزہ آیا ہے، میرا دل کردا قرآن بھی میں پڑھاں، سبحان اللہ بھی میں آکھاں۔ آؤ ذرا اگلی ایت سن لو، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لِيُقِيمُوا الصَّلَاةَ فَاجْعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَشْكُرُونَ رَبَّنَا إِنَّكَ تَعْلَمُ مَا نُخْفِي وَمَا نُعْلِنُ وَمَا يَخْفَى عَلَى اللَّهِ مِنْ شَيْءٍ فِي الْأَرْضِ وَلَا فِي السَّمَاءِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي وَهَبَ لِي عَلَى الْكِبَرِ إِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِنَّ رَبِّي لَسَمِيعُ الدُّعَاء رَبِّ اجْعَلْنِي مُقِيمَ الصَّلَاةِ وَمِنْ ذُرِّيَّتِي رَبَّنَا وَتَقَبَّلْ دُعَاء رَبَّنَا اغْفِرْ لِي وَلِوَالِدَيَّ وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابُ۔ اللہ اکبر کبیرہ،
کی کہندے نے اللہ دے خلیل دعاواں اللہ دے سامنے کیتیاں کڈے شوق نال کڈے ذوق نال اور کس تاثیر نال کیتیاں ہون گیاں قرآن کہندا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا اللہ سونیا جتھے میں اپنے بیوی بچے نو چھڑ کے جا رہا اس شہر نو امن والا بنا دے کیوں بھی امن والا ہے کہ نہیں ہے کہ نہیں اللہ اکبر کبیرہ استاد محترم شیخ محمد الیاس عصری اللہ انہاں دی عمر وچ برکت فرمائے سنایا کردے نے بات کہ طواف کر رہے نے یعنی مرد بھی اور عورتاں بھی طواف کے دوران ایک مرد نے ایک عورت وال بری نظر اٹھائی اللہ اکبر دوسرا پھیرا پھر عورت کولوں گزری انہیں پھر غلط نظر اٹھائی عورت نے بجھ لیا کہ اس مرد دا ارادہ اچھا نہیں اللہ اکبر تیسرا پھیرا گزریا بی بی تے پھر نظر پئی بی بی نے اوتے کھلار لیا کہندی ہے وے ویرا میں تے اپنے بخشان ایتھے آئی ہاں میں تے اپنے پچھلے بخشان ایتھے آئی ہاں تے جے ایتھے آ کے بھی کراں تے اے بخشان کتھے جاواں پچھلے بخشان تے ایتھے آئی ہاں تے جے ایتھے بھی آ کے باز نہ آواں تے پھر ایتھوں بخشان کتھے جاواں اللہ اکبر کبیرہ رب اجعل ھذا البلد آمنا اللہ اس شہر نو امن والا بنا دے میرے رب سونے نے دعاواں قبول فرمائیاں اور اس نام نال اس شہر دی قسم بھی کھادی فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ کہنا مینو انجیر دی قسم مینو طور سینا پہاڑ دی قسم مینو زیتون دی قسم وہذا البلد الامین تے مینو ایس امن والے شہر مکے دی قسم اللہ وکھائے سارے اللہ دی قسم حال ایکو جا جنہ ویکھیا ہے انہاں دا بھی وہی حال ہے تے جنہ نہیں ویکھیا حال انہاں دا بھی اچھا جنہ نہیں ویکھیا انہاں دا حال تے میں تانوں سنا چکیا نا 5-7 منٹ پہلے تے جنہ ویکھیا حال انہاں دا بھی یہ ہوئی ہے فرماندے نے جدوں یاد مکے دی آندی اے دل میرا ڈب ڈب جاندا اے ہو کے آئے نے نا استاد محترم سید شاہ نواز احمد طائب ہو کے آئے نے نا تے اوندیاں سار کی آندے نے جدوں یاد مکے دی آندی اے دل میرا ڈب ڈب جاندا اے اگ ہجر فراق وچ سڑ سڑ کے مینوں رہ رہ کے تڑفاندا اے پاویں بیٹھا ہاں پاکستان اندر پر او تھاواں رہن تے آنے اندر کیویں سمے آن بیانے اندر میرا لولو ٹھردا جاندا اے وہ جدوں یاد مکے دی آندی اے دل میرا ڈب ڈب جاندا اے اگ ہجر فراق وچ سڑ سڑ کے مینوں رہ رہ کے تڑفاندا اے او کتے وانگ دیوانے بھج بھج کے گھر رب دا میں ویکھیا رج رج کے او کتے وانگ دیوانے بھج بھج کے گھر رب دا میں ویکھیا رج رج کے او دھکے کھا کھا کے نالے بچ بچ کے کڈا مزہ طواف دا آندا اے کیوں جی ایوب صاحب
क्यों जी कारी साहब, क्यों जी नसीर साहब, अल्लाह अकबर। ओए किते अल्लाह सानू भी लै जाए। जिवें मैं आख्या ना इवें आखो तुसी क्यों मुबीन साहब। अल्लाह अकबर। ओ किते वांग दीवाने भज भज के घर रब दा मैं वेख्या रज रज के। ओ धक्के खा खा के नाले बच बच के किड्डा मजा तवाफ दा आंदा है। ओ जदों याद मक्के दी आउंदी है दिल मेरा डुब डुब जांदा है। अग हिजर फिराक च सड़ सड़ के मैनू रह के तड़फांदा है। अल्लाह अकबर कबीरा। अल्लाह इस शहर नू अमन वाला बना दे। रब्बे जाल हाजा बलदन आमिना, हाजल बलद आमिना वजनुबनी व बनिया अन्ना बुदल असनाम। अल्लाह सोनिया मैनू भी ते मेरे बच्चों नू भी बुतां दी पूजा तो बचा के रखी। रब्बे इन्नहुन्ना अज़लल्ना कसीरन मिनन नास। अल्लाह सोनिया इन्हां बुतां ने बड़िया बड़िया लोगों नू गुमराह करके रख दिता है। अल्लाह अकबर कबीरा। और की फरमांदे ने फमन तबिअनी फइन्नहु मिन्नी। अल्लाह जेड़ा मेरे आखे लग गया वो ते मेरे नाल दा ते अगे नहीं आख्या। अल्लाह जेड़ा मेरे आखे ना लगे ओदा सत्यानाश हो जाए। नहीं नहीं अल्लाह सोनिया जेड़ा मेरे आखे लग गया फाइन्नहु मिन्नी। अल्लाह वो ते मेरा है। वमन असानी। अल्लाह जेड़ा मेरे आखे ना लगे फाइन्नका गफूरुर रहीम। अल्लाह सोनिया तू बख्शण वाला ते मेहरबान है। रब्बना इन्नी अस्कंतु मिन ज़ुर्रियती बिवादिन गैर ज़ी ज़रइन इंद बैतिकल मुहर्रम। अल्लाह सोनिया मैं अपनी औलाद नू इत्थे ठहरा के जा रहा। अल्लाह कोई शक नहीं हरियाली इत्थे कोई नहीं। अल्लाह शताबी इत्थे कोई नहीं। अल्लाह सोनिया बिल्कुल जंगल बियाबान है, बिल्कुल उजाड़ ते बेआबाद जगह है। पर अल्लाह सोनिया इंदा बैतिकल मुहर्रम तेरा इज्जत वाला घर जरूर है। अल्लाह भावें कुछ नहीं पर तेरा घर जरूर है। अल्लाह सोनिया की करना दुनिया दियां दौलतां नू सोनिया तेरा घर नेड़े। अल्लाह की करना सब्जियां तरकारियां नू बैतुल्लाह इत्थे वे। इंदा बैतिकल मुहर्रम। अल्लाह सानू लै जा। या अल्लाह अगले साल हज ते जाना है। या अल्लाह जाना है हज ते। अल्लाह उमरे तो पहला हज ते जाना है। या अल्लाह लै जा। अल्लाह अकबर। इंदा बैतिकल मुहर्रम। अल्लाह तेरा इज्जत वाला घर जरूर है। रब्बना लियुकीमुस्सलाता। अल्लाह मैं इन्हां तां इत्थे छड़ के चलिया इन्हां अल्लाह अल्लाह करन दी आदत पै जाए। अल्लाह ये नमाजी बन जान। फजल अफीदतम मिनन नास तहवी इलैहिम। अल्लाह सोनिया लोकां दियां दिलां नूं इस घर वाल तू आप ही फेर दे। फिरे ने के नहीं की आंदे पर फिरे ने के नहीं। अल्लाह अकबर। अल्लाह दी कसमें एक बिल्कुल माजूर और दिमाग दा जिन्हों सधाड़ कहंदे हो तुसी ओदे सामने भी तुसी अल्लाह दे घर जान दा नाम ले लो मचल उठदा है। की आंदे अल्लाह अकबर। ये खलील दियां दुआवां दी तासीर जे। अल्लाह लोकां दे दिलां नूं इधर फेर दे। अल्लाह आंदा खलील जरूर फेरांगा।
ضرور پھیراں گا، اینو مرجع خلائق بناواں گا، لوگ لوٹ لوٹ کے اتھے آن گے، اے میرے خلیل ایسی محبت پاواں گا، روٹی نہ لبے تے نہ لبے، اس گھر نوں ویکھیوں بغیر انہاں دا گزارا نہیں ہوے گا۔ اللہ اکبر۔ اللہ سونیا فَاجْعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ، لوکاں دے دل اس گھر وال پھرن والے بنا دے، وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ، اللہ انہاں نوں پھلاں دا رزق دئیں۔ خلیل دیاں دعاواں تے ویکھو جگہ کی ہو جائی، جنہوں اللہ پہ آندے نے غیر ذی زرعن، بالکل کوئی سر سبزہ شتابی نہیں، دعاواں اللہ دا خلیل کی کرن دیا ہے، یا اللہ پھلاں دا رزق دے۔ اللہ اکبر۔ فطرت مسکرا کے کہندی ہوے گی خلیل اے کی منگن دیا ہے، تے خلیل جواب دیندے ہون گے اے نا فطرت ہے میرے کو، یہ نہ پوچھ کی منگن دیا، یہ پوچھ کدے کولوں منگن دیا ہے، او تے قادر ہے نا۔ وہ امب پاکستانیاں نوں ملے پاویں نہ ملے، مکے کی آندے، اچھا کیلا 1.5 کیلا کھاؤ گے تو آڑی بھوک اتر جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ یہ تو میں لوکاں کولوں سن سن کے تانوں دسن دیا، ایمان بالغیب دے تحت ہر پھل تازہ بتازہ چوندا چوندا جدو صبح ہر روز دن چڑھ دیاں مکے دیاں منڈیاں مارکیٹاں دے اندر جدو ہر پھل داخل ہوتا ہے، نال ہی اللہ دے خلیل دیاں دعاواں دی تاثیر بھی داخل ہو جاندی ہے۔ وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَشْكُرُونَ۔ اللہ سونیا انہاں نوں پھلاں دا رزق دئی تاکہ تیرا شکریہ ادا کردے رہن۔ ربنا انک تعلم ما نخفی وما نعلن، اللہ سونیا جیڑی شے سی چھپائیے تو وہ بھی جاننا ہے، جیڑی ظاہر کریے تو وہ بھی جاننا ہے۔ وما یخفی علی اللہ من شیء فی الارض ولا فی السماء، اللہ سونیا تیرے تو تے زمین و آسمان دی کوئی شے بھی چھپی ہوئی نہیں۔ ہن کی کہندے نے رب جعلنی مقیم الصلاۃ، اللہ مینوں بھی نمازی بنا دے، ومن ذریتی، اللہ میری اولاد نو بھی نمازی بنا دے۔ ربنا وتقبل دعا۔ اچھا ایک ہوندی ہے اولاد، اللہ دے خلیل نے نہیں آکھیا رب جعلنی مقیم الصلاۃ ومن اولادی، نہیں آکھیا، کی آکھیا ومن ذریتی، ذریت ہور ہوندی ہے، اولاد صرف وہ ہوندی ہے جیڑی اپنی حقیقی سلبی اولاد ہوئے، میاں بیوی دے میل دے ذریعے پیدا ہوئی ہوئے، او ہوندی ہے اولاد، اگو اولاد دی اولاد، اولاد دی اولاد، او دی اولاد، او دی اولاد، دور تک نسل دا جانا، اے ہوندی ہے ذریت۔ اے کی ہوندی ہے ذریت۔ فرمایا اللہ میری نسلاں نوں نمازی بنا دے، مینوں بھی تے میریاں نسلاں نوں بھی نمازی بنا دے۔ ربنا وتقبل دعا، آقا سبحان اللہ، اللہ میری دعا قبول فرما لے۔ کڈے پیار، ذرا تصور کرو نا اپنے ذہن کہ کیویں اللہ دے خلیل کھیڑے پہ کے اللہ کو منگتے ہیں، نالے منگی آتے ہیں نالے آتے ہیں یا اللہ ہن قبول کر لے، پھر یا اللہ قبول کر لے، اللہ تقبل دعا، یا اللہ میری دعا قبول فرما لے۔ ربنا وتقبل دعا، اللہ سونیا میری دعا قبول فرما لے۔ ربنا اغفر لی ولوالدیا،
ربنا اغفر لی والوالدیا آکھو آمین ربنا اغفر لی والوالدیا اللہ مینوں بھی بخش دے میرے ماپیاں نوں بھی بخش دے اپنے بچیاں نوں دین دی تعلیم دیو اپنے بچیاں نوں مدارس دی زینت بناؤ اپنے بچیاں نوں کال اللہ تے کال رسول دے نور نال انہاں دے سینیاں نوں منور کرو دنیا دے گند دے نال انہاں نوں اس چیز دی آگہی بھی دیو کہ اس گند نوں مٹان والیاں چیزاں کیڑیاں نے اللہ اکبر تسی اسی قبراں وچ پے ہوواں گے پتراں نوں دین والے پاسے پایا ہوے گا سانوں وہم گمان بھی نہیں ہوے گا تے ساڈی اولاد آکھے گی ربنا اغفر لی ربنا اغفر لی ایک خبر اخبار وچوں سنی اج تو کافی عرصہ پہلے پسند آئی میں انہوں اپنی تقریر دا حصہ بنا لیا عموماً میں بیان کرنا ہونا ہاں ایک عورت فوت ہوئی 7 بیٹے 6 پاکستانی ایک لندن ساری زندگی لندن دے اندر اتھوں دی تہذیب کلچر اپنایا اور دین تو بالکل بھی آگاہی نہیں نہ واقفیت ہے اللہ اکبر ماں فوت ہو گئی گھر وچ آئے آ کے جنازہ شنازہ پڑھیا دفنان دا ویلا آیا باقی پتر بھی روندے نے یہ لندن والے باؤ صاحب بھی روئی آندے نے اخیر مولوی صاحب نے پوچھیا بھائی ماں تے تیرے دوجے بھراواں دی وی سی او اینا شدید نہیں روندے تو کیوں رونا ہے کہندا مولوی صاحب ساری زندگی لندن دے اندر گزاری انگریزی پڑھدا رہیا انگریزی بولدا رہیا اولاد نوں وی انگریز بنا دیتا پر اج ماں دے جنازے تے آیا اللہ دی قسم ہے مینوں پتہ نہیں ایتھے پڑھنا کی ہے بد نصیبی ہے کہ نہیں تسی سمجھو تے بھاویں نہ سمجھو بد نصیبی ہے کہ نہیں اور وڈیائی نہیں تعریفاں اللہ دیاں جس اس قابل بنایا ہے تحدیث نعمت دے طور تے اللہ تے گواہ ہے ہی ہے تواڈے وچوں بھی کئی لوگ گواہ نے اوے جتھے ایدے نالوں وڈی بد نصیبی کوئی نہیں کہ جنازے تے پڑھنا کی یہ پتہ نہ ہوئے اوتھے ایدے نالوں وڈی خوش نصیبی بھی کوئی نہیں کہ پیو فوت ہوئے تے پتر آپ جنازہ پڑھا اللہ اکبر اپنے بچیاں نوں مدارس دی زینت بناؤ یہ دعاواں سکھاؤ یاد کراؤ ایتھے نہیں بہ رہنا کی آندے ایتھے سانوں پتراں تو لوڑ پیسیاں دی ایتھے سانوں اولاداں تو ضرورت دولت دی ایتھے سانوں اولاداں تو لوڑ کپڑے ٹاکی دی ایتھے سانوں اولاداں کولوں ضرورت کھان پین دی اوتھے جدوں جانا ہے تے اولاداں تو ضرورت صرف دعاواں دی کی آندے اوتھے اولاداں کولوں لوڑ کا دیئے دعاواں دی اللہ اکبر تو یہ دعاواں کریا کرو یاد کروایا کرو اسی بھی اپنے ماں باپ واسطے کریے ربنا اغفر لی اللہ مینوں بھی بخش دے والدیا اللہ میرے والدین نو جمن والیاں نو بھی بخش دے اللہ اکبر وللمؤمنین یوم یقوم الحساب اللہ سونیا قیامت دے دن جدو حساب قائم ہوئے گا اللہ اس دن ساریاں مومنا مسلماناں نوں بھی بخش دے کڈی پیاری دعا ہے یہ مطلب جیڑا بندہ نمازی ہے نا وہ پہلے نمبر تے اپنا خیر خواہ ربنا اغفر لی اللہ مینوں بخش دے کدا خیر خواہ ہویا اپنا ہاں والے دیا اللہ میرے ماپیاں نوں بھی بخش دے دوسرے نمبر تے کدا خیر خواہ ہویا والدین دا
پھر آندا ہے وَلِلْمُؤْمِنِينَ یوم یقوم الحساب، اللہ قیامت دیاں سختیاں تو سارے مومناں نو بچا ہوئے، ایک نمازی سارے مومناں دا ہی خیر خواہ ہے۔ تے مولانا منظور احمد صاحب اپنے انداز وچ فرماندے نے جدو بندہ یہ دعا کردا ہے اللہ سونیا مینوں بھی بخش دے، میرے والدین نو بھی بخش دے، قیامت والے دن کسے قسم دی کوئی پریشانی نہ ہوئے، تے عرشاں تو آواز آندی ہے، مینوں نہیں آندی، مولانا منظور صاحب نو ہی آندی ہوئے گی، فرماندے نے عرشاں تو آواز آندی ہے نو ٹینشن نو پرابلم۔ جی اللہ قیامت والے دن کو ٹینشن نہیں ہونی چاہیے، عرشاں تو آواز آندی ہے نو ٹینشن نو پرابلم۔ اللہ اکبر۔ تو اے دعاواں اللہ دے پیغمبر سیدنا خلیل الرحمان علیہ السلام نے اتھے کیتیاں۔ اگے کی ہویا قربانی دا قصہ ہے اگلے جمعے، اور انشاءاللہ میں سناواں گا تفصیلاً۔ عید والے دن تے پجوڑی پئی ہوندی ہے نا، کی آندے کوئی پتہ نہیں، میں سنا کی رہا تسی سن کی رہے ہو، اللہ اکبر۔ لیکن انشاءاللہ میں بالتفصیل شاید تواڈے علم دے اندر کوئی ایسی بات آئے جو عید دے خطبے دے اندر نہیں آ سکی، انشاءاللہ الرحمن اللہ دی توفیق شامل حال رہی میں ضرور بیان کراں گا۔ اللہ ذوالجلال والاکرام سن سنا کے صحیح معنی دے اندر عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔